رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی انہیں بڑا انتظار کیتا ہے، انعام بھی تیرا تے پتر نات بھی پڑھ دوں، اللہ تنو برکتاں دے۔ تو انشاءاللہ میں دو شعر کہہ کے اجازت چاہوں گا، محبت نال جا کے سننا، بھائی جان آواز کھول دو۔ سرداریاں غم خاریاں محمد اتے ختم ہو گئیاں، سرداریاں حاجی سجاد کمبو صاحب، سرداریاں غم خاریاں آقا اتے ختم ہو گئیاں، دلداریاں دلداریاں تے یاریاں مدنی اتے ختم ہو گئیاں، سرداریاں رتبہ کسے پونا ہی نہیں، نبی ہن کوئی آنا ہی نہیں، بیس بند کر دو، بیس نہ چلاؤ، رتبہ کسے پونا ہی نہیں، نبی ہن کوئی آنا ہی نہیں، نبوت دیاں کل باریاں آقا اتے ختم ہو گئیاں، سرداریاں غم خاریاں مدنی اتے ختم ہو گئیاں، دلداریاں میرے پیغمبر دا معجزہ چن توڑ کے وکھاویں کیڑا، شجرانو کول بلاوے کیڑا، شجرانو کول بلاوے کیڑا، اے عظمتاں ہن ساریاں مدنی اتے ختم ہو گئیاں، سرداریاں۔ ایک شعر میرے بھائی جان کہہ رہے سن، وہ سنا کے اجازت چاہنا وا۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، تو اے مالک کلا اللہ، تو اے مالک کلا کل جہاناں دا، کون کرے انکار، رب تو اے مخلوق وکھری بنائی ہے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے، کئیاں ساری عمر نہ نیتی، کئیاں ساری عمر نہ نیتی، کئی مل دے پھرن مسیتی، شوق ازانہ دا، کون کرے انکار تیریاں شاناں دا، کون کرے انکار۔ آخری شعر تے تڑپ جایا جے کہ رب جیڑے لوکی تیرے دارے اتے آندے نے، جوڑیاں او بار بار گار نو لے جاندے نے، او جوڑیاں او بار بار گار نو لے جاندے نے، تو ڈاڈائیں لجپال، اللہ سونیا تو ڈاڈائیں لجپال، تو رکھنے آپ خیال اپنے مہماناں دا، کون کرے انکار تیریاں شاناں دا، اللہ کون کرے انکار۔